الذين آمنوا وهاجروا وجاهدوا في سبيل الله بأموالهم وأنفسهم أعظم درجة عند الله وأولئك هم الفائزون. يبشرهم ربهم برحمة منه ورضوان وجنات لهم فيها نعيم مقيم خالدين فيها أبدا إن الله عنده أجر عظيم. ان دا سادے لفظاں دے اندر ترجمہ دا مطلب سماعت کرو. اللہ فرماندا او جڑے ایمان لائے انہاں ہجرت کیتی مال دے جان دے نال اللہ دی راہ دے اندر لڑے نے. مال دے جان نال اللہ دی راہ دے اندر لڑے نے, جنگ کیتا ہے. اللہ تعالی دے کول انہاں دا جڑا درجہ بڑا بڑا ہے. اے او لوگ نے جڑے مراد نوں پہنچ گئے نے. کہ قرآن اور انہاں دا رب انہوں نے خوشخبری سناتا ہے اپنی رحمت دی, اپنی رضا دی اور انہاں باغاں دی جنہاں دے اندر اللہ تعالیٰ نے دائمی نعمتاں رکھ دتیاں نے. کہ رکھ دتیاں نے ہمیشہ وقت تے ہمیشہ ہمیشہ ان دے اندر رہن گے. بے شک اللہ تعالیٰ دے کول بہت بڑا انہاں لوگاں واسطے ثواب ہے جڑے اللہ دے راہ تے قربان ہو جاندے نے. یہ ایک قرآن پاک دی آیت مبارکہ ہے. انہیں دسو اس آیت مبارکہ دے اندر اللہ تعالیٰ نے شہید کی شان بیان کی تھی. نمبر 1 گل سمجھو. اللہ فرماتا ہے اللہ دے کول انہاں دا بڑا بڑا درجہ ہے تے مراد نو لوگ پہنچ گئے ہیں. شہید انہاں دا رب انہاں نو خوشخبری دیندا ہے رحمت دی تے اپنے فضل دی تے انہاں باغاں دی یعنی کہ جنت والے باغاں دی تے دائمی نعمت دی تے ہمیشہ انہاں دے اندر رہن گے. اللہ دے کول انہاں دا بڑا بڑا ثواب ہے. یہ قرآن پاک. انہیں دسو بھی جنوں ایڈا مقام تے مرتبہ مل جاوے اوتے افسوس دا حق بندا ہے یا انہاں نو واہ واہ کرن دا حق بندا ہے؟ وہ کوئی بندہ میدان میں جاوے تے جیت کے آوے تو دسو ان کا کی حال ہوتا ہے؟ انہیں منن والے اندر نال کی کرتے ہیں؟ کوئی ہے جڑا لفظ بولے حسین پاک جڑے میدان دے اندر ہرے نے؟ کوئی کہندا ہے اینی گل کو کرے گا حسین پاک میدان دے اندر ہرے نے؟ ہر بندہ یہی کہے گا جنہ حسین پاک میدان دے اندر جیتے نے انہاں میدان دے اندر آج کوئی جیت سکیا ہی نہیں ہے. ذہن ساڈا منفرد ہے. اسا قوم نو مضبوط کرن دی کوشش کرنی, کمزور نہیں کرنا. ان کمزور نہیں کرنا کہ قوم نس جاوے میں جہاد دے نیڑے نہ جاو بے صبری دا مظاہرہ کرے, بلکہ قرآن دی ایتا سن کے صبر دا انج دامن پھڑے نہ جذبہ پیدا ہو جاوے. جان مال اولاد عزت ہر شے دین اتے قربان کر دے وے, سمجھ لے یہی اللہ دی رضا میں پہنچ گیا ہے. امام حسین نے یعنی کہ شہادت دا یہی سانو درس دیتا ہے. دوسری آیت مبارکہ وقاتلوہم حتی لا تکون فتنۃ ویکون الدین کلہ للہ فإن انتہوا فإن اللہ بما یعملون بصیر وإن تولوا فاعلموا ان اللہ مولاکم نعم المولا ونعم النصیر. یہ قرآن انہیں دا ترجمہ سماعت کرو اور انہاں دے نال لڑو انہاں تک کوئی فساد باقی نہ رہ جائے. قرآن خدا دا تے سارا دین اللہ دا ہی ہے تے اللہ دا ہی ہو جاوے. انہاں تک لڑو دین غالب آ جاوے. اگر او باز آ جاون اپنے فتنے فساد تو تفرقیاں تو شر تو, اللہ فرماتا ہے اگر باز آ جاون تو میں انہاں دے کماں نوں ویکھ رہا. اگر وہ ایمان لے آون
تے ایمان لیاون تو بعد جان لو اللہ تعالیٰ کنا ہی اچھا مولا ہے تے کنا ہی اچھا مددگار ہے انہاں لوگاں واسطے جڑے اللہ دے راہ تے لڑدے نے تے اینا تک لڑدے رہندے نے کہ فتنہ فساد کافراں دا. میری گل یاد رکھے جہاد نال فتنہ ختم ہوندا ہے مسلماناں دی حکومت قائم ہوندی ہے. لوگاں نوں اینا بھی نہیں پتا جہاد دا فائدہ کی ہوندا ہے لیکن شرط بادشاہ اسلام ہوئے اس دی موجودگی دے اندر ہم نوائی دے اندر جہاد لڑیا جاوے. اور اگلی آیت مبارکہ یا ایھا الذین آمنوا اذا لقیتم فئۃ فاثبتوا واذکروا اللہ کثیرا لعلکم تفلحون. اللہ فرماتا ہے ایمان والےو جدو تہاڈا کسی فوج دے نال مقابلہ ہوگا تے ثابت قدم رہا جو اور اللہ تعالیٰ دی یاد بہت زیادہ کرا جو تے تسی مراد نو پہنچ جاؤ گے. یہ بھی قرآن دی آیت مبارکہ ہن اگے غور کر. اگلی آیت مبارکہ ایک قرآنی حوالے نال شہید دا مقام دستا بھی قرآن کی کہندا ہے شہید دے بارے اس دا مقام تے رتبہ جدو سمجھ وچ آ جاوے گا مولا حسین دی شان سمجھ وچ آ جاوے گی. یہی تو قرآن پڑھنے کا مقصد ہے. قاتلوہم یعذبہم اللہ بأیدیکم ویخزہم وینصرکم علیہم ویشفی صدور قوم مؤمنین. اللہ فرماتا ہے تسی انہاں دے نال لڑو تے اللہ تواڈے ذریعے تواڈے ہتھاں وچوں انہاں نوں عذاب دے گا تے تواڈا مددگار ہے. تے جدو اللہ تواڈے ہتھوں انہاں کافراں نوں منافقاں نوں بے ایماناں نوں ہاں جی دین دشمناں نوں جدو تواڈے ہتھوں عذاب دے گا عذاب دے کے تے تانوں مدد کرے گا تے تواڈا جی ٹھنڈا ہو جاوے گا. جی تواڈا ٹھنڈا ہوں جدو مجاہد جنگ یعنی کہ مجاہد جنگ دے اندر لڑتے نے لڑتے جدو فتح پاندے نے خوشی حاصل ہوندی ہے کہ غم ہوندا ہے. صحیح دسیا جی خوشی ہوندی کہ غم. واہ مجاہدو واہ جنگ لڑی جو تے جنگ لڑ کے تے سانو خوشی دیتی جو کافراں دا منہ کالا کیتا جو دین دا نام اونچا کیتا جو. ہن کوئی مائی دلال ہے جڑا کہ امام حسین نے دین دا نام اونچا نہیں کیتا جنہاں دے گھر وچ دین ہے. امام حسین نے دین دا نام اونچا کیتا ہے تاں تے آپ نے اتنا مقام تے مرتبہ پایا ہے. یا ایھا النبی جاہد الکفار والمنافقین واغلظ علیہم ومأواہم جہنم وبئس المصیر. اے غیب دی خبراں دیون والے نبی جہاد فرماؤ کافراں نال منافقاں نال اور انہاں تے خوب سختی کرو. ومأواہم جہنم اور انہاں دا ٹھکانہ جہنم میں کنی بری جگہ انہاں دے پلٹن واسطے.